اللہ انہاں دے والدین نو کیا اعزاز دے سی جنت وچ سونے سونے سنہری تاج انہاں دے والدین دے سر تے رکھے ہوئے سن سونے نبی فرمائے اس تاج دی روشنی اتنی ہو سیا کہ اس روشنی دا سورج دنیا دا مقابلہ نہیں کر سکتا لوگ میں اٹھ اٹھ کے الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قال النبي صلى الله عليه وسلم ما من شفيع أفضل منزلة عند الله يوم القيامة من القرآن قال النبي صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه نہ ہو ممتاز کیوں اسلام دنیا بھر کے دینوں میں وہاں مذہب کتابوں میں یہاں قرآن سینوں میں بعد الحمد والصلاة محترم بزرگوں دوستو الحمدللہ اللہ رب العالمین دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید ایک مقام تو تلاوت فرمائے جناب نبی اکرم سارے آقو چا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالیہ مبارکہ بھی تلاوت کیتا ہے دعا ہے اللہ رب العالمین اسا سارے آنو قرآن و حدیث سے عمل کرن دی توفیق عطا فرماویں جو میں آیات مبارکہ پڑھی ہے اس وچ اللہ فرمائے دے قرآن نو اتاریا بھی میں آپ ہے اور قرآن دا محافظ بھی اللہ فرمائے دے میں آپ ہاں کسے اور دے ذمہ اللہ نے قرآن دی حفاظت نہیں لائی اور قرآن کسے مولویاں عالمہ دے تعارف دا محتاج نہیں قرآن فرمائے دے دنیا والوں مینو پڑھ دے جاؤ میں اپنا تعارف آپ کرنا مینو کھول کے پڑھ دے جاؤ میں اپنا تعارف آپ کرنا انشاءاللہ شان قرآن تے دو گلہ عرض کر کے دعا کرانگا اللہ نے قرآن اتاریا ہے سورہ محمد تے میرے مصطفیٰ کریم تے قرآن نازل ہویا ہے نزل علی محمد قرآن نازل ہویا ہے کملی والے محمد تے اللہ رب العالمین نے اپنے محبوب تے قرآن نو نازل کیتا ہے اور سونے نبی نے کائنات دے سردار نے امام الانبیاء نے شفیع المذنبین پیغمبر نے قرآن کس نو دیتا ذری تسی میرے نال بیداری دا ثبوت دے بڑا ہے اللہ نے قرآن سونے محمد تے اتاریا ہے اور نبی نے قرآن کس نو دیتا آنکھوں صحابہ اچھا بولو نبی نے قرآن کس نو دیتا صحابہ اور تیرے ساڑے تک دین کس پہنچایا صحابہ قرآن کس پہنچایا صحابہ اسلام کس پہنچایا محمد دے صحابہ نبی دی نماز کس ویکھی صحابہ نبی نو قیام وچ کس ویکھے صحابہ نبی نو رکوع وچ کس ویکھیا صحابہ نبی دی خوشی کس ویکھی ہے صحابہ نبی دی غمی کس ویکھی ہے صحابہ نبی نو بدر وچ کہہ ویکھیا صحابہ نبی نو حنین وچ کس ویکھے صحابہ نبی نو سجدیاں وچ کس ویکھے آنکھوں صحابہ تیرے ساڑے تک کلمہ پہنچایا ہے دین پہنچایا ہے اسلام پہنچایا ہے قرآن پہنچایا ہے آنکھوں میرے نبی دے صحابہ پہنچایا ہے اگر صحابہ نہ ہوندے قرآن نہ ہوندا صحابہ نہ ہوندے دین نہ ہوندا صحابہ نہ ہوندے اسلام نہ ہوندا اگر صحابہ نو دین وچوں کڑ دیتا
دیتا جائے، صحابہ نو اسلام وچوں نکال دیتا جائے، نہ قرآن بچتا ہے نہ محمد دا فرمان بچتا ہے۔ معلوم ہو گیا اگر دین مکمل ہے، قرآن مکمل ہے، نبی دا فرمان مکمل ہے، آنکھوں میرے نبی دے صحابہ نا، سبحان اللہ، میرے نبی دے بولو نا صحابہ نا، اس واسطے قرآن سونے نبی صحابہ نو دیتے، تیرے ساڑے تک قرآن پہنچاون والے کون ہیں؟ صحابہ دا ناؤ چلو چاواز نا، کون پہنچاون والے بولو؟ نبی دے صحابہ، اے میرے محبوب دے صحابہ دے خون دی برکاتیا آج مسجد محفوظ ہے، دینی مدارس محفوظ ہے، آج اللہ دی قسم ہے قرآن محفوظ ہے، اسلام محفوظ ہے، اے تیرا کوئی کمال نہیں، آنکھیں نا اے برکت ہے تے قرآن دی، باقی لوگ آدن میاں کہیں دے تالیوں تا دنیا وستی پئیے، میں سٹیجے تے ممبر رسول تے آکھریا، اے کہیں دے تالیوں دنیا قائم نیا، کہیں دے تالیوں نیا وستی پئی، اگر دنیا بقا ہے، اگر دنیا دا نظام قائم ہے تو آنکھو اللہ دے قرآن دے صدقے ہے۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ تعالی نے لکھیا ہے جس وقت اللہ نے دنیا دا نظام ختم کرنا ہے، آپ نے فرمایا جدو اللہ قرآن دے لفظ آسمان تے اٹھا لے سی وقت دنیا دا نظام ختم ہوئے سیا، معلوم ہو گیا اگر دنیا بھائی بقا ہے تو آنکھو اللہ دے قرآن دے صدقے، میرے نبی فرمایا ادبو اولادکم بالقرآن، اگر تو صحیح اپنی اولادہ کو لو جی کراونا چاہندے ہو، ابا جی سلامنا چاہندے ہو، امی جی سلامنا چاہندے ہو اور دینی مدارس دے اندر آؤ تو صحیح اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، سبحان اللہ، ادبو اولادکم بالقرآن، میرے نبی فرمائے تو سا اپنی اولادہ نو کیا کرو؟ قرآن پڑھاؤ، محمد دا اسلام سکھاؤ، نبی دا دین سکھاؤ، دنیا ہی پڑھا لیکن نال نال سورہ محمد دا دین ہی پڑھا، سبحان اللہ۔ اس واسطے میرے نبی فرمائے جڑے بچے قرآن پڑھ گئے دنیا تے جنہاں نے اپنے پترانو قرآن دا حافظ کاری بنایا تے با عمل بنایا، بے عمل حافظ دا کوئی مقام نہیں آ، میرے نبی فرمائے دن قیامت دے بے عمل حافظ اپنی قبر چو انہا ہوتے اٹھی سی، اللہ فرمائے سی اینو انہا کر کے اٹھاؤ، اے لوگ اکسن اللہ ساڑی تا دنیا تے کھان پہیا آج انہا کر کے کیوں اٹھایا ہی آ؟ قرآن فرمائے دے اللہ اعلان کرے سی کذالک آتت کا آیاتنا فنسیتہا وکذالک الجوم تنسا، ناسا حافظ قرآن میرے قرآن دی آیتہ تیرے کلو گئیاں ہن، جی اللہ آئیاں ہن، وقت تو میرا قرآن پڑھ کے بھلا چھوڑیا، آج بھاجوان میں اللہ تینوں بھلا چھوڑے، تے جیڑے قرآن دے حافظ پکے ہوئے با عمل ہوئے، میں گل کر کے دعا کرے نا ٹائم تھوڑا ہے، جیڑے قرآن دے حافظ با عمل تے پکے ہوئے، نبی دی حدیث پڑھدا پیا، ممبر رسول تے اخبار نہیں پڑھدا پیا، مسلمانو جس نبی دا کلمہ پڑھ دیو اس محمد دا فرمان پڑھدا پیا، اجی آگ سبحان اللہ۔ البسا والدہو تاجی یوم القیامہ، اللہ انہاں دے والدین نو کیا اعزاز دے سی، جنت جو سونے سونے سنہری تاج انہاں دے والدین دے سر تے رکھے ہوئے سن، سونے نبی فرمائے اس تاج دی روشنی اتنی ہو سیا کہ اس روشنی دا سورج دنیا دا مقابلہ نہیں کر سکتا، لوگ ہی میں اٹھ اٹھ کے ویک سن اللہ ایک کون آن دے پین، کوئی ولی تے نہیں آن دے پے، کوئی کتب تے نہیں آ رہے، کوئی عبدال تے نہیں آ رہے، اللہ فرمائے سی نانا ولیان دے مقام ہو رہن، علماء دے مقام ہو رہن، شہیدان دے مقام ہو رہن، کتبان دے مقام ہو رہن، اے جنہ دنیا تے اپنے پترانو قرآن پڑھایا ہے، سبحان اللہ، ایک قرآن والے دا شان نہیں، اللہ سانوئی اپنے بچیانو قرآن والا بناوے، قرآن پڑھاؤ آپ ہی پڑھیا کرو، قرآن لا رہے کتابیں، دنیا بقائے تے قرآن دے صدقے، قرآن والیاں دے صدقے، سانوئی چاہیدہ ہے قرآن والیاں دی خدماتی کروں، بچیانوئی قرآن پڑھاؤں، آپ ہی قرآن پڑھوں، زندگی باقی ملاقات باقی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔